والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آل الطیبین الطاہرین وأصحابه الهادين المهديين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَإِنْ عَاقَبْتُمْ فَعَاقِبُوا بِمِثْلِ مَا عُوقِبْتُمْ بِهِ وَلَئِنْ صَبَرْتُمْ لَهُوَ خَيْرٌ لِلصَّابِرِينَ آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين تمامی احباب آواز سے بلند درود پاک پڑھیے اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلی علیہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ ڈرتے تھے عرب کے کوہ سیرا نام سے جس کے ملی تھی پختگی اسلام کو نام سے جس کے شجاع نامور فرزند عبد المطلب حمزہ وہ مصطفیٰ علی نسب والا حسب حمزہ وہ حمزہ جس کو شاہ سواران عرب کہیے جسے جانے عرب کہیے جسے جانے عرب لکھیے حمد و صلاۃ و بعد اللہ رب العزت دی پاکیزہ بارگاہ دعا ہے کہ رب ذوالجلال حق اور سچ بیان کرنے دی ہمت عطا فرمائے خالق لم یزل سن سنا کے عمل کرنے دی توفیق عطا فرمائے میرے انتہائی واجب الاحترام بزرگوں دوستوں نوجوان ساتھیوں تواڈے علم چ شوال المکرم دا مبارک اور مقدس مہینہ اپنی منزل دی طرف رواں دواں ہے اور اس ماہ مقدس دے اندر اسلام اور کفر دا دوسرا بڑا مارکا یعنی غزوہ احد 15 شوال المکرم نو پیش آیا آج غزوہ احد دے اندر شہید ہونے والے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین بالعموم خراج تحسین اور سلام محبت پیش کرنا اور بالخصوص آقا کریم دے چاچیاں چو سب تو پیارے چاچا جناب سیدنا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دی بارگاہ خراج تحسین اور اپنے سلام محبت دا تحفہ پیش کرنا اللہ اسا سارے انہاں شہداء دے صدقے اپنی رحمت اور اپنا کرم فرمائے اور انہاں بخشویاں روحاں دے صدقے اللہ ساڈی بھی بخشش فرمائے سامعین اکرام میرے نبی نے جدوں اعلان نبوت کیتا مکے دے بڑے بڑے سردار کافر کریم آقا دے دشمن ہو گئے اور میرے نبی دے دشمن ہے جو سب تو بدترین دشمن کون ہے ابو جہل
لیکن میرے نبی دی رحمت عالمین ویکھو، میرے نبی دی انداز محبت ویکھو، میرے نبی دا انداز تبلیغ ویکھو۔ اس بے ایمان کافر ابو جہل جیسے بندے میرے نبی دی ذاتیات تے حملے کیتے، میرے نبی دے گھر تے حملے کیتے، میرے نبی نو گالی گلوچ کیتی ہے، لیکن اس دے باوجود ڈاکٹر حمید اللہ خان نے یہ گل نقل کیتی، لکھی ہے کہ ابو جہل میرے نبی دی بارگاہ 2000 مرتبہ آیا۔ کتنی؟ سارے بولو کتنی؟ کس واسطے آیا؟ اسلام دی تعلیمات دی تفصیلات پوچھن آیا کہ اسلام ہے کی، حالانکہ میرے نبی نو میرے رب قرآن دی صورت یہ پیغام بھیج دیتا، انذرتا ہوں ام لم تنذرہم، سونے بے ایمان پکئی انہیں ایمان، اب بولو انہیں ایمان کو نہیں ہے آنا، ختم اللہ علی قلوبہم، انہیں بے ایمانہ دے بارے اللہ نازل فرمایا، لیکن دے باوجود میرے نبی یہ نہیں آکھیا بھئی یار ایک باری جے تن سمجھایا، 2 باری ہوندا 10 باری ہوندا، تو 2000 مرتبہ باری آیا کھلا، جدوں بھی آیا نا میرے نبی ہر بار اسلام دی تعلیمات تفصیل نال سمجھائی ہیں۔ اسی اج کبڑی رہندے نا کوئی بندہ دوئی باری گل پوچھے تھا، لیکن میرے نبی ابو جہل جیسے بندے نال بھی غصہ۔ سامعین کرام، میرے نبی صفا دی پہاڑی تے جا رہے ہیں اور میرا نبی منڈیاں جا رہے ہیں، لوکاں نو اسلام دی دعوت دین، بازاراں جا رہے ہیں، میلیاں تے جا رہے ہیں کہ لوکاں نو میں آکھاں جہنم دی دن تو بچ جاؤ۔ میرے نبی دی سب تو بڑی خواہش ہے کہ ساری دنیا کلمہ پڑھ کے میری غلامی چاہ جائے، اللہ سارے نو جنت دے گلزار عطا فرمائے، کوئی بندہ جہنم دا ایندھن نہ بنے۔ میرے نبی دی خواہش ہے، بندے بندے کو میرے نبی جا رہے ہیں، اور لوگوں میرے نبی کو اگر ایک بندہ بیٹھ گیا آکے سنیا میں دین سمجھا، میرے نبی نہیں آکیا میں تے نبیاں دا بھی نبی ہاں، میں تے سارے جہاناں دا نبی ہاں، قیامت تک نبی ہاں، ایک بندہ تے میں تبلیغ کرا، میرے نبی ایک بندے نو بھی بٹھا کی اج تبلیغ فرمائی، جویں بندہ سارے صحابہ نو تبلیغ کریں گا۔ میرے نبی نے ساری زندگی لوکاں نو دین دی دعوت پیش کیتی ہے، آپ دین دی دعوت واسطے جا رہے ہیں، اے بے ایمان آ کے راستہ روکیا، میرے نبی نو برا بلا پیا کہنا، میرے نبی نے نظراں جھکائیاں ہویاں نے، خاموش کھڑے ہیں۔ ہر بندے دے ہر سوال دا جواب دینا ضروری، یہ قرآن دی فکر بھی ہے تے میرے نبی دی سنت بھی ہے۔ قرآن آدھا اگر کوئی بندہ بدتمیز آ جائے، اکھڑ مزاج آ جائے، گندی تربیت حامل آ جائے، او کوئی واہ ویلا کرے، برا بلا کے گالی گلوچ دے، تو ان بدعت کرنے دی کوشش کرے، میرا رب دا قرآن بھی آکھ رہا، میرے نبی دی سنت بھی دس رہی ہے کہ بیلیا او دے نال جھگڑا نہ کری، اودیاں گلاں دے جواب نہ دیویں۔ قرآن آدھا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ تے اج ہر گلیچ، ہر محلیچ، ہر چوک، ہر بیٹھا، ہر دارے، ہر گھر دے اندر جہالت دے چھیڑ چھڑے ہوئے ہیں۔ معذرت دے نال ناراض نہیں ہونا، حق ہے، ایک گل سچی ہے۔ جس جگہ تے سیاست دی بحث ہو رہی وہ جہالت نہیں ہے تے اور کہ اتھے بحث کرنی چاہیے۔ میں جتنے ویکھیا نا، میں ڈر کے کہہ رہا اللہ دے گھر بیٹھ کے، بہت سارے لوگ سیاست دی بحث مباحثے اندر اپنے ایمان تو بھی خارج ہو گئے، خدا را اس جہالت چ باہر آ جا۔ کو آکھے نا فلانا کرپٹے انہوں قالوا سلاما، یہ بھی ایک سزا ہے، خاموش ہو جا، وہ چھڑے رہے، وعدہ رہے، فلانا چور ہے، فلانا کرپٹ ہے، فلانا غدار ہے، فلانا وفادار ہے، تو خاموشی اختیار کر، 5 منٹ بول سی، 10 منٹ بول سی، آخر بندہ ہی ہے نا، ہے تے انسان ہی نا جڑا کر رہا، کتنی کرے سی۔ ابو جہل بھی انسان ہی آ، اور ابو جہل میرے نبی دی امت دا بدترین انسان ہے، اور فرمایا فرعون نالوں بھی زیادہ گندا، فرعون بھی پہلی ڈبکی تو بعد
فوراً آکھیا رب موسیٰ و ہارون، میں موسیٰ دے ہارون دے رب تے ایمان لے آیا، اور اس بے ایمان دا جدوں گلا کٹیا گیا نا، اس آکھا تھوڑا جا تلو کر کے کٹا، پتہ لگے کسی سردار دا سارے، اتنا بے ایمان سن میرے نبی نو برا بلا پیا کہنا، میرے نبی نے نظرہ جھکائیں آنے خاموش نے۔ عبداللہ بن جدان دی لونڈی منظر پہوے دیئے، جبوں میرے نبی خاموش نے، ابو جہل غصے اندر آیا، میرے نبی نو ڈنڈا ماریا، کریم آقا دے سر مبارک کچھ خون جاری ہو گیا، کریم آقا دی اکھاں لارا سوا گئے، گھر تشریف لے آئے، حضرت اماں خدیجہ پٹی پیاں کر دیاں نے، اور میرے نبی دے چاچی جناب سیدنا امیر حمزہ آپ شاہ سوار سن، گھوڑ سواری دے بڑے ماہر سن، تیر اندازی دے بڑے ماہر سن، تلوار اندازی اندر آپ دے اعدادے، سارے صحابہ حکت نال تلوار نال لڑدے سن۔ امیر حمزہ میرے نبی دے او غلام تے چاچے نے جڑے بیک وقت دو تلواراں نال جنگ کریں دے۔ جرأت بہادری دا نا آئی امیر حمزہ دا پورے عرب وچ۔ آپ شام تو پہلے واپس آئے نے، عبداللہ بن جلال دی لونڈی راہ پہوے دیئے، امیر حمزہ دا راہ روک کے آکھن لگی، امیر حمزہ تیری جرأت و بہادری دا کیڑا فائدہ، تیری تیر اندازی تے تلوار بازی نو کی کرنا، اج تیرے یتیم بتیجے جناب محمد بن عبداللہ نو کافران دے سروار بے ایمان ابو جہل نے ڈنڈا ماریا، تیرے تے میرے نبی دے سر مبارک جو خون جاری ہویا، انہیں کیا میں دیاں اگر آج اس نبی دی ماں زندہ ہوئے، او لوکاں نہ کیا میرے بیٹے دا بدلہ لو، آج اگر محمد دے بعد جناب سیدنا عبداللہ زندے ہوندے بیٹے دا بدلہ لوانا، تسی کیڑی گل لے چاچے ہو، تواڈی بہادری دا کی فائدہ، لوگ تواڈے بتیجے نو یتیم سمجھ کے مار دینے۔ آپ فرمائندے میرے اندر دی دنیا بدل گئی ہے، او خون والی محبت نے جوش مارے تے لگ گئی چوٹ محبت والی، پھر عشق نشے بچ آیا، او تن من دن دی رہی خبر نہ کائی، ایسا عشق نے تیر چلایا۔ اپنی زندگی دے معمولی وجدو بھی شکار تو واپس آنا نا، تے آپ پہلے خانہ کعبہ دا طواف کر دیں اور پھر گھر تشریف لے رہے ہیں۔ اس دن آپ نے پھر طواف نہیں کیتا، ابو جہل دے گھر گئے نے، او بے ایمان گھر نہیں، ابو جہل تلاش کریں دار الندوہ یا خانہ کعبہ دے سینے چ بیٹھا ہویا، اپنے گنڈیاں تے بدماشاں نال حضرت امیر حمزہ گئے، تیر ماریا یا ڈنڈا ماریا، ابو جہل دا سر پھوڑیا، چند گنڈے بدماش اٹھے نے، ابو جہل آکھیا محمد دے شیر نہ چھڑو، اج امیر حمزہ دا غصہ انج پیا لگدا، اگر دے نال اج تو میں کیتی تے ہو سکدا سا سارے نہیں مار دے۔ آپ فرمایا جس نو تو مار کے اے ثابت کرنا چاہنا کہ او تنے تناوے، لے سن اج تو بعد محمد بن عبداللہ وال تو میلی نظر نال ویکھی، ابو جہل میں تیریاں اکھاں کڈ لواں گا۔ ہیں تو کیا سمجھیا؟ اور فوراً میرے تے تیرے نبی دی بارگاہ حاضر ہوئے، اما خدیجہ پٹی پیاں لاندیاں نے، میرے نبی رو رہے ہیں، حضرت امیر حمزہ ایک بھتیجیاں رونا، فکر نہ کر میں تیرے بدلے لے آیا ہوں۔ میرے نبی نے امیر حمزہ دا ہاتھ پکڑیا، سینے تے رکھیا، فرمایا چاچا تسی تے بدلہ لے آئے ہو، لیکن میں جو بدلے لین نہیں آیا۔ آکھیا راضی ہو جاؤ، میں ابو جہل دا سر پھوڑ دیتا، کریم آقا فرمایا میں ابو جہل دا سر پھوڑا نال راضی نہیں ہونا، یا رسول اللہ پھر راضی کیویں ہوندے ہو؟ کریم آقا فرمایا چاچا اگر میرا کلمہ پڑھ لے میں محمد بھی راضی ہو جاواں، عرشان دا رب بھی راضی ہو جائے گا۔ سیدنا امیر حمزہ نے کلمہ پڑھیا، میرے نبی دی غلامی اندر آ گئے۔ اور آپ دی جرأت و بہادری تے پہلے عرب وچ بڑی مشہور سی۔ پھر آپ دی قبول اسلام تو 3 دن بعد سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بھی
اسلام قبول کر لیں۔ اور آپ سیدنا امیر حمزہ اور سیدنا مولا علی شیر خدا یہ دو نبی کریم دے صحابہ وچوں ایسے صحابی نے کہ جدوں بھی اسلام کو کسی للکاریا، اسلام تے حملہ کرن دی کسی نے کوشش کیتی، مسلمانوں کسی نے دعوت جنگ پیش کیتی، میرے نبی دی نظر بھی پہلے انہاں دو صحابہ تے گئی ہے اور پہلے میدان جہاد وچ بھی یہی دو گئے ہیں۔ میرے نبی دا ناز سنے صحابی، مسلمانوں دا مان سنے صحابی۔ غزوہ احد دے اندر کم و بیش 70 صحابہ شہید ہوئے ہیں، جہدے وچ 6 مہاجرین صحابہ نے، اور جنہ مہاجرین وچ سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ بھی نے، اور دوسرے حضرت مصعب بن عمیر یہ بھی میرے نبی دے غلام سن، اور یہ وہ صحابی نے جڑے اسلام تو پہلے اتنے امیران بجڑا جوڑا ایک باری پاوانا پھر دوئی باری نیسن پہ اتنی اعلیٰ اور قیمتی خوشبو استعمال کریں دیا کہ جس گلی چ حضرت مصعب بن عمیر گزر جانا نا لوگ کا دھیان لگتا انجے اتوں ہوں مصعب بن عمیر گزر کے گئے، اتنے امیر سن۔ اسلام قبول کیتا، ماں باپ نے گھروں کٹ دیتا، اور جدوں آپ ہجرت کر کے مکہ چھوڑ کے مدینہ آئے نا تے آپ دی قمیض تے آپ دے کرتے تے بے شمار پیوند لگے ہوئے نے، سوراخ نے آپ دی قمیض وچ۔ میرے نبی نے ویکھیا نا تے کریم آقا نے اٹھ کے مصعب بن عمیر دا استقبال فرمایا۔ کریم آقا فرمایا او میرے پیارے غلام، تیں دین اسلام دی سربلندی واسطے میری تے میرے رب دی محبت واسطے سب کچھ چھوڑ کے آئے ہو، یہ غربت دی وجہ تو ہیلا بنایا نے۔ میرے نبی انہاں نال بڑا پیار کریں دن، او میرے نبی دے بڑا پیار کریں دن۔ اور دوسری چیز ہے کہ مصعب بن عمیر میرے نبی دے ہم شکل سن، شبیہ مصطفیٰ سن۔ غزوہ احد دے اندر جدو گمسان دی جنگ ہوئی، حضرت مصعب بن عمیر شہید ہوئے، گل میدان احد وچ پھیل گئی کہ نبیاں دے مسلماناں دے نبی شہید ہو گئے، اور یہ گل افواہ پھیل دی پہلی مدینے پہنچ گئی، حتیٰ کہ تیرے تے میرے نبی دی لاڈلی بیٹی سیدہ کائنات کول پہنچ گئی۔ جدو سیدہ کائنات نے سنیا میرے بابا شہید ہو گئے نے، او بابا جڑے گھر نکلن آ سارے تو آخر تے سیدہ کائنات دا متھا چومنا، جدو آنا تے پہلے سیدہ کائنات نال پیار کرنا۔ آپ نے روکیا کہ بابا اگر تسی چلے گئے ہو میرے نال پیار کون کرے گا؟ چادر تطہیر پہنی، غزوہ احد یعنی میدان احد وال جا رہی نے، راستہ ایک صحابیہ رسول ملیاں، عرض کیتی میرے نبی دی دھی کدے جا رہی ہو؟ آپ نے فرمایا میں سنیا میرے بابا شہید ہو گئے ہیں، انہاں دی خبر لین جا رہی ہیں۔ اور صحابیہ رسول نے عرض کیتی اے سیدہ کائنات نوکری قبول کرو، تسی چھان دے کھڑیاں ہو جاؤ، اتھے آرام کرو، میدان احد چو تیرے بابے دی خبر میں لے آنی ہیں۔ صحابہ سب کچھ اہل بیت دے محبت وچ قربان کر دیتا، تے آج ایک بندہ اٹھ کے آکھے اہل بیت تے صحابہ دیاں دشمنیاں سن، سیاح بنی بیلی ہے، کسی دے دکھے چ نہ ہوئی، کسی دے بہکاوے چ نہ ہوئی۔ آؤ پھر سنو صحابیہ رسول دا حوصلہ تے نبی دی آل نال محبت سن۔ آؤ فرمائنیاں جدوں میں گئیاں میدان احد وچ میں ویکھیا میرا خاوند شہید ہے، لیکن میں دے کول نہیں ٹھہری، میں آکھیا میں نبی دی دھی دا پیغام لے کے جا رہی ہاں، تھوڑی اگے گئیاں میرا ویر شہید ہے، او دے کول بھی نہیں ٹھہری، حتیٰ کہ تھوڑی جی چلی ہاں میرا بیٹا پیا تڑپدا جڑا اجے شہید نہیں ہویا، جدیاں ساواں اٹکی ہویاں نے۔ ماں وے کے آدم ماں جلدی آ، میں اللہ کولو شہادت منگی آئی، نالے دی عرض کیتی آئی یا اللہ اتنی دیر تک موت نہ آوے جتنی دیر تک میں ماں نو نہ ویکھ لواں، میری ماں مینوں نہ ویکھ لوے۔ اماں جی جلدی آؤ۔ ماں نے فرمایا بیٹا ضرور آواں گی، لیکن پہلے نبی دی دی دا پیغام نبی دی بارگاہ وچ پہنچاواں گی۔ ہے حوصلہ؟ پہلے اتنا حوصلہ پیدا کر پھر گل کر۔
آپ فرمائیں میں ویکھیا کریم آقا صلی اللہ علیہ وسلم صحابہ نال غار چوں باہر تشریف لے آ رہے ہیں، میں دوڑ کے اپنے نبی دی بارگاہ چ حاضر ہوئی، عرض کیتی سونیا میں تواڈی بیٹی جناب زہرا دا پیغام لے آئی ہاں۔ میرے نبی فرمایا میری دھی کتھے ہے؟ کریم آقا نوں عرض کیتی سونیا اس درخت دے تلے کھڑیاں نے۔ کریم آقا تشریف لے گئے، سیدہ کائنات نال پیار فرمایا اور صحابیہ نے عرض کیتی سونیا ہن اجازت دیو میں اپنے شہیداں کھولو آواں، ہن اجازت ہے۔ سیدہ کائنات نے عرض کیتی ابا جی نوں روکو، اتنے دکھ تے غم دے عالم اندر میدان عہد 70 صحابہ شہید ہیں، بہت سارے زخمی نے، ادو بھی ایک کرنا تو سخاوت کردہ نظر آئے گا۔ سیدہ کائنات نے آکھے ابا جی روکو، میرے نبی فرمایا صحابیہ ٹھہر جا۔ کریم آقا فرمایا زہرا کی کہنا چاہنی ہے؟ آپ نے عرض کی تھی ابا جی میں دل وچ وعدہ کیتا اگر میرے کول ابے دی خبر لے آئی تے میں انہوں انعام دیاں گی، انہوں آکھو انعام لے لوے، انہوں آکھو انعام لوے۔ میرے نبی فرمایا منگ کی انعام لینا چاہنی ہے؟ صحابیہ نے ہاتھ جوڑے، عرض کیتی سونیا تواڈی غلامی تے زیارت ہو گئی، اس تو بڑا انعام تے ہے کوئی نہیں میرے واسطے۔ کریم آقا فرمایا نہیں میں جو پیا دا منگ کی منگنا چاہنی ہے؟ منگ، تو منگے گی مل جائے گا۔ پھر آسن صحابیہ رسول دا عقیدہ کے صحابہ نے لے بیت نال پیار کتنا، صحابیہ نے آکے سونے اگر کچھ دینا چاہتے ہو سیدہ کائنات کو لو وعدہ لے دے ہو جدوں اے جنت چ داخل ہون تے مینوں بھی نال لے کے داخل ہون، میں تو بغیر داخل نہ ہون۔ میرے نبی فرمایا جا خوش ہو جا، میں محمد وعدہ پیا دینا میری دھی جدوں بھی جنت جائے گی تینوں نال لے جائے گی۔ اتنے تو جتنے بھی بندے نظر آن گے نا جنت جیسی چیز بندے نظر آ سکتے تے بندہ کہ بھائی اے خود کھجیاں دے چند درخت کسی کو منگن ٹر پائے ہو سکتا، ایمان تے محبت اس چیز دی اجازت ہے نہیں دیں دے جڑے خود جنت دے باغ بننے ہیں وہ کسی کو دنیا دے باغ منگن گئے ہو سکتے ہیں۔ ایک گل عقل ہی چاہتی محبت ہی گل آندی ہے اس گھرانے واسطے۔ بہرحال میں راضی کرے میدان عہد اندر گمسان دی جنگ ویشی نامی حبشہ دا غلام ہے، بڑا تیر انداز ہے، نیزہ ماردا تے بندہ نہیں بچدا، نیزے دا بڑا نشانے باز ہے۔ ہندا نامی عورت جدے والد نو جناب امیر حمزہ نے بدر وچ واسلے جہنم کیتا، انہیں ویشی غلام نو بلا کے آکھیا پہلی شرط امیر حمزہ نو قتل کرتن آزاد کراواں گی، جتنا زیور تے سونا سارا دیاں گی، جتنی دولت منگے گا اتنی دولت بھی مل جائے گی۔ لوگ میدان عہد جنگ کرن جائیں گے تے جنگ نہیں کرنی، صرف امیر حمزہ رضی اللہ تعالی عنہ نو شہید کرنا، تیرا ٹارگٹ صرف ایک بندہ۔ ویسی آدھا باقی دنیا جنگ کرن جا رہی سی تے میں امیر حمزہ نو شہید کرن جا رہا سی۔ میدان عہد وچ نہیں لڑیا ویشی، ویشی درخت یا پتھر دی اوٹے چ وہ چھوٹا نیزہ لے کے نا تیار بیٹھا، امیر حمزہ میرے نشانے تے آمن تے میں آپ نو شہید کر دیا۔ اور امیر حمزہ میں پہلے عرض کر چکا کہ میرے نبی دے غلام ویکھو نا، میرے نبی دی یونیورسل اکیڈمی دا اعجاز ویکھو، معجزہ ویکھو۔ اج تے ہر ڈپارٹمنٹ وچ اگے بڑے مختلف ڈپارٹمنٹ ہیں، ہر چیز دی الگ الگ تعلیم ہے، فزکس الگ پڑھائی جا رہی، کیمسٹری الگ ماسٹر ہو سی، یعنی طب وچ ویکھ لو چائلڈ سپیشلسٹ اور ہو سی، گردے دا اور ہو سی، دل دا سپیشلسٹ اور ہو سی، وکھرے وکھرے اکیڈمیاں وکھرے وکھرے ادارے یونیورسٹیاں ہیں۔ میرے نبی دی یونیورسٹی ہے کہ پڑھن والے سارے ایک یونیورسٹی چن، استاد بھی ایک کہ کوئی کسی چیز دا ماہر بن کے جا رہا، کوئی کسی چیز دا ماہر بن کے جا رہا۔ اور حضرت امیر حمزہ ڈبل تلوارہ نال لڑن دے بھی ماہر میرے نبی دی اکیڈمی سے بن کے نکلے۔ آپ جنگ کر رہے ہیں اور جنگ دے کردے کردے میدان احد تو تھوڑا جہا دور تشریف لے گئے اور اس پاسے تشریف لے گئے جتھے ویشی نیزہ لے کے آپ دے قتل دے واسطے، آپ دی شہادت واسطے
تیار بیٹھا سی. جدوں آپ دے قریب گئے تے اس ظالم نے نیزہ ماریا، آپ دے جسم وچ پار ہو گیا. لیکن میرے نبی نے جناب امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے فرمایا کہ اللہ نے من خبر بھجوائی جناب جبریل امین دے ذریعے. فاخبرنی جبریل میں نے خبر دیتی ہے کہ ان حمزہ مکتوب فی السماء. اے میرے نبی تواڈے چاچے حمزہ دا نام آسماناں تے کی لکھیا ہویا اسد اللہ و اسد رسولی، کہ جناب امیر حمزہ اللہ دے بھی شیر نے، اللہ دے نبی دے بھی شیر نے. آپ جرت و بہادری نال لڑدیاں اس پاسے تشریف لے گئے. اس ظالم نے نیزہ ماریا، نیزہ پار ہویا، لیکن اللہ دا شیر اٹھ کے پھر ویشی پیچھے دوڑے نے، اور تھوڑے جائے دوڑے تے گڑا سی آپ اس دے اندر گر گئے نے. ویشی نے جدوں ویکھیا کہ آپ ڈہ گئے نے اور نیزہ بھی پار ہو گیا، فوراً اندن آکھیا حضرت امیر حمزہ شہید ہو گئے. اور بڑی دردناک شہادت جناب سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دی. سارے شہیدان دے سردار دا لقب جناب امیر حمزہ نو میرے نبی عطا فرمایا. کریم آقا فرمایا میرا چاچا امیر حمزہ سید الشہداء سارے شہیدان دا سردار بن کے جنت وچ داخل ہوئے گا. اور ہندا نامی عورت آئی ہے ویشی نہ لے کے آقا کریم دے چاچے دے ہونٹ کٹے نے، آقا کریم دے چاچے دے کن کٹے نے، جناب امیر حمزہ دا نک کٹے آئے، اکھاں کڈیاں نے، حتیٰ کہ سینہ چاہ کر کے کلیجہ کٹ کے چبایا ہوئے. مورخین نے لکھیا جناب امیر حمزہ دے آدھا ہار بنا کے ہندا نے گلے اندر ڈالے آئے. جدوں میرے تے تیرے محبوب نبی سیدنا محمد مصطفیٰ اپنے چاچے دی لاش تے آئے تے پھوٹ پھوٹ کے رونے نے. صحابہ دے نے اتنا دردناکی نال روندے ہویا اساں نبی نو نہ پہلے ویکھیا نہ بعد چ ویکھیا. جتنی زارو قطار تیرے تے میرے نبی اپنے چاچا دی لاش تے رونے نے. بلکہ مورخین اور سیرت نگاراں نے لکھیا او میرے کلمہ پڑھن والے او میرے غلامو، اگر کسی دا باپ فوت ہو جائے وہ اپنے باپ دے غم وچ بعد چ روے، میرے چاچے دے غم وچ پہلے روے. جناب محمد مصطفیٰ رو رہے ہیں اور حضرت علی المرتضی وہ بھی زارو قطار ہو رہے ہیں. جناب زبیر آئے نبی کریم کو کھڑے ہوئے ہیں. میرے نبی فرمایا زبیر جلدی جا، ہو سکتا تیری ماں میری پھپھی تے امیر حمزہ دی بہن آ جائے تے جدوں بھائی دی لاش دا اے عالم ویکھے گی او دے کولو صبر نہیں ہوے گا. جا اپنی امی نو جا کے کہہ دے تو مدینے اندر رہ، میدان احد وچ نہ آ. حضرت زبیر فرمیندے میں چلیا، تھوڑا جہا چلیا تے امی تے آ رہی سن، جناب صفیہ آ رہی ہیں. میں کریم آقا دا جا کے پیغام سنایا اما رک جاؤ اگے نہ جاؤ. لیکن ماں کیا بیٹا میں جان دیا میرا ویر شہید ہو گیا، لوکاں نے ظالماں نے مسئلہ کیتا ہے، لیکن میں اللہ کو دعا منگی یا اللہ جدوں میں ویر دی لاش تے جاواں مینوں صبر نال مالا مال فرما. جناب صفیہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے بھائی حضرت امیر حمزہ دی لاش سے آئیاں نے، پھوٹ پھوٹ کے رونیاں نے. حضرت زبیر نے آکھیا اما نہ رو، آکھیا پترا رون دی اجازت اللہ بھی دیتی ہے، اللہ دے نبی بھی دیتی ہے. میں زبان چو بولاں گی تے او جملہ بولاں گی جس نال اللہ راضی ہوئے گا. میں تے اتنا یادی ہیں یا اللہ اگر تو اس حال چ راضی ہے میں صفیہ بھی راضی ہاں. مرن براتے رومن بینا آکھن لوگ سیانے سال چھوڑا جے سوئی ہووے جنوں لگی اوہی جانے. جنوں لگی وہی جانے جے اندر غم ہوندا نا اودی اکھاں تے آنسو
آنے ہی آنے जितना मर्जी उन्होंने समझा लो। मेरे नबी भी रोने ने, जनाब सफिया भी रो रही ने, हजरत जुबैर चुप कराने ने, लेकिन शायरा दा लगियां वाले चुप नहीं कर दे, भावी दे ये लख दिला से टुर गए यारी बिछोड़ा पाके, हुण जाइए केड़े पास। मेरे नबी ने चाचे दी लाश ते खड़े होके रहमतुल्लिल आलमीन नबी ने आखिया या अल्लाह अगर अज 70 काफिर मेरी गिरफ्त जोन मैं 70 दे 70 नू कतल करांगा। कुरान आया अल्लाह फरमाया जिब्रील मेरा रहमतुल्लिल आलमीन नबी गुस्से ते जलाल अंदर आ गए ने, मेरा पैगाम लेके जा। मेरे नबी नू जाके कह वैला कब तुम फाकिबू, सोने अगर बदला लेना ते उतना लेना जितना उन्हें तकलीफ दी है। बीबी सुलेमाऊ कि तुम भी उस तो ज्यादा नहीं देनी। नाले के भी जाके कह वाला सबर तुम लहुआ खैरुल लिस्साबिरीन। सुने पहली गल अगर बदला लेना तो उतना जितना उन्हें कौन तकलीफ पहुँचाइए। जे अगर सबर करो तो सबर और ज़्यादा बेहतर है। फिर मेरे नबी ने क्या किया, सबर किया। इतने प्यारे चचा दे कातिल वैशी नू मेरे नबी ने खत लिखा। ये जुमला असा सारे वास्ते एक बहुत बड़ी नसीहत है। किनू खत लिखा, वैशी नू जिसके ने शहीद किया सैयदना अमीर हमजा दे कातिल वैशी नू खत लिखा। खत लिख के आख्या कि अगर तू इस्लाम कबूल कर लें तो मैं तेन माफ़ कर हैं तो असी माफ़ करने वास्ते तैयार हाँ किसी को। लिहाजा बेलिए झुक जाओ, जिदड़े झुक गयो ना उदड़े कर्म हो जाएगा। जिदड़े अंदरों मैं मुका दी है उदड़े कर्म हो जाएगा। वैशी ने आख्या कि मैं तो ये सुनिया पर तुहाडे दीन विच कातिल वास्ते बख्शिश की कोई गुंजाइश है ही कोई नहीं। अल्लाह फिर कुरान नाजिल फरमाया इल्ला मन ताबा व आमन व आमिल सालिहन, जेड़ा तौबा कर ले ईमान ले आए ते चंगे अमल कमाए उन्होंने असी बख्श देंगे। वैशी आख्या ब तौबा भी करे ना ईमान भी ले आना, हो सकता ईमान ले आने तो बाद फिर भी कोई चंगा अमल ना होवे ते फिर कुरान नाज़िल होया। अल्लाह फरमाया सुनिया कुल या इबादी अल्लज़ीना असरफू अला अनफुसिहिम ला तकनतू मिर रहमतिल्लाह। सोने अपने गुलामन दस दे, वैशिन भी दस दे कि अगर फिर भी अपनी जान ते कोई जुल्म कर बैठे हो तो मेरी रहमत बड़ी वसी है। फिर वैशी कलमा पढ़िया, मेरे नबी दे सहाबी बने ने, गुलाम बन गए ने। फिर सारा मंजर सारी शहादत अमीर हमजा दी मेरे नबी ने वैशी को सुनी है। जदों कलमा पढ़िया और फूट फूट के फिर रोने ने सारी शहादत सुनने तो बाद आ फरमाया वैशी तेरे कलमा पढ़न दी मैंने खुशी बड़ी है, लेकिन मेहरबानी करी कदी भी मेरे सामने ना बैठी। जदों तू सामने आएगा तो मैंने चाचे दी मौत याद आ जाएगी, मैंने जनाबे सैयदना अमीर हमजा दी शहादत याद आ जाएगी। और आप दे भी एजाज है सैयदना अमीर हमजा रजी अल्लाह तआला अन्हु दा जनाजा मेरे नबी ने 70 बार पढ़ाया। कितनी बारी? 70 बार पढ़ाया। को बंदा समझे ना कितनी बारी? जिस हस्ती दा जनाजा मेरे नबी 70 बार पढ़े हैं तो उस हस्ती के बारे कोई बंदा पुट्ठा सीधा लफ्ज बोले हैं वो बंदा तो गलत हो सकता, उस हस्ती के मकामों मरतबे विच किसी किस्म की कोई कमी नहीं आ सकती। और आपनू गवर्नर मदीना का एजाज़ भी अल्लाह के नबी ने अता फरमाया। अज भी अल्लाह असा सारे मदीना पाक की हाज़री नसीब फरमाए। कोई बंदा जा रहे होवे ना आके करीम के रोज़े ते तो कोई इल्तिजा उसकी कबूल ना हो रही होवे, वो दो हस्तियों को टुर जाए ना अल्लाह का नबी उदी हर इल्तिजा नू जरूर कबूल कर लवेगा। एक हस्ती जनाब हज़रत सैयदना अमीर हमजा दी ने और दूसरे सैयदा कायनात दी ने। इन्हां दी बारगाह जाके अर्ज करो ना कि साडी सिफारिश नबी करीम दी बारगाह करो, साडी ये इल्तिजा कबूल कर लें तो मेरा नबी जरूर करम नवाजी फरमा देगा।
اور یہ اعزاز بھی صرف امیر حمزہ نو حاصل ہے کہ جنہ دی قبر تے سیدہ کائنات پردہ کر کے ہر جمعے یا ہر ہفتے نو تشریف لے لیندیاں سن۔ کوئی گل میری سمجھ آ رہی ہے؟ نہیں توجہ ہے نا؟ اس چیز کو سامنے رکھو، ان گلن یاد بھی رکھنا۔ اگر کوئی غاصب، کوئی ظالم، کوئی کم علم، کوئی ہٹ دھرم، کوئی علمی یتیم ان ہستیاں دی آپس وچ کھٹپٹ بیان کرنے دی کوشش کرے نا، انہوں آخنا یار میں تے اے گل سنی، میں نے اس گل دا بھی جواب دے۔ ایک دشمناں دیاں قبراں تے بندہ ویندا یا لگدیاں دیاں قبراں تے بندہ ویندا ہیں؟ محبت آپس وچ لگدیاں نال ہوندی یا دشمناں نال ہوندی؟ لہذا اپنے ایمان کو صاف ستھرا رکھنا۔ اللہ پاک دی بارگاہ وچ دعا ہے کہ رب کریم شہدائے احد دا صدقہ اسا سارے دے گناہ معاف فرمائے، اور اللہ اس مسجد نو تا صبح قیامت شاد اور آباد فرمائے۔ وما علینا الا